صدق اللہ المولانا العظیم و صدق رسولہ النبی الکریم۔ دروشی پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ سارے جگ وچ کر غور وکھیا، کیوں سرکار نال پیار سارے کیوں کردے نے؟ حضرت صدیق اکبر انج کیوں؟ سارے جگ وچ کر غور وکھیا، تیرے جیا سونا نہیں کوئی ہور ویکھیا۔ سارے جگ وچ کر غور وکھیا، تیرے جیا سونا نہیں کوئی ہور ویکھیا۔ چن تاریاں دے وچ تیرے مکھڑے دی لو، چن تاریاں دے وچ تیرے مکھڑے دی لو، پھلاں نے وی لئی تیرے کولوں خوشبو، پھلاں نے وی لئی تیرے کولوں خوشبو۔ نچدا پھلاں تے تائیوں بور وکھیا، تیرے جیا سونا نہیں کوئی ہور ویکھیا۔ اگلا مصرع بڑا کمال ہے۔ چشتی تے قادری پہ کہندے نے جناب، چشتی تے قادری پہ کہندے نے جناب، کتھوں اے منگائی لا جواب ہے شراب۔ تیرے جو شرابیاں دا دور وکھیا، تیرے جیا سونا نہیں کوئی ہور وے۔ نبی پاک علیہ السلام دی ٹور دی گل کیتی ہیں، سرکار دی ٹور دی، عاشق قلم چک کے آندا کی نوری نوری مکھڑے دے پیچھے لالیاں، گورے گورے مکھڑے دے پیچھے لالیاں، جنہ تینوں تکیا نصیباں والیاں، جنہ تینوں تکیا نصیباں والیاں۔ تیرا ہی حسینہ وچ ٹور ویکھیا، تیرے جیا سونا نہیں کوئی ہور ویکھیا۔ سارے جگ وچ کر غور ویکھیا، تیرے جیا سونا نہیں کوئی ہور ویکھیا۔ اے جڑا میں مصرع لگا پڑھن، اے سمجھو جان ہے۔ لج پال لگیاں نبا چھڈ دے، لج پال لگیاں نبا چھڈ دے، لج پال لگیاں نبا چھڈ دے، لج پال لگیاں نبا چھڈ دے۔ اے پوچھ صدیق اکبر نو، صدیق اکبر نو پوچھ، جدو آخری وقت وصیت کیتی کہ مینو غسل دے کے کفن دے کے جنازہ چکنا میرے یار دے در تے لے جانا تے جا کے میرا سلام کہنا تے میرے بارے عرض کر دینا، اگر حضور اجازت دے دیتی تے سبحان اللہ پھر اندر دفن کر دینا، جی نہ ملی اجازت پھر جنت البقیع چ لے جانا۔ اے صدیق اکبر دا عقیدہ، آپ دا عقیدہ سی نا کہ حضور سن دے نے، حضور ویکھدے نے پیا،
میرے آقا علیہ السلام زندہ نے، اچھی طرح کہو نا سبحان اللہ۔ تے جدوں سرکار دے روضہ انور دے دروازے تے لیا کے رکھیا نا صدیق اکبر نو تے صحابہ عرض کیتا آندے این حضور دے روضے دا دروازہ آپ ہی کھل گیا۔ ادھر صدیق اکبر جدو گنبد خضرا دے اندر جا رہے ہیں نا تے زبان کال نہ نہیں حال نہ لے کے جا رہے ہیں لجی پال لگیاں نبا چھڑ دے لجی پال لگیاں نبا چھڑ دے لجی پال لگیاں نبا چھڑ دے آ جنہاں دی نہیں سائی با چھڑ دے آ جنہاں دی نہیں سائی با چھڑ دے اور اندر کا جاندے نے اندر تے جاندے بھی آنے بہن یاریاں نباؤں اے توڑ لکھیا تیرے دیا سونا نہیں کوئی اور میں لبیک یا رسول اللہ لبیک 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 یا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جیڑا رہا ساری زندگی حضور دے نال ہو میرے نبی دے نال نہ ایک باری میرے نبی نال پیار کر کے ویکھ دے صحیح اندے پیار کر جی میں صدیق اکبر کیتا حضرت فاروق اعظم آپ کی فرماندے نے ابو بکر سیدنا و خیرنا و احبنا الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر صدیق ساڈے سردار نے ہیں ساڈے نالوں برتر نے اور نبی پاک علیہ السلام دے نزدیک اساں سارے نالوں زیادہ محبوب نے کون صدیق اکبر کی شان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ساری زندگی حضور دے نال رہ زندہ رہتے حضور دے نال رہ ساری زندگی جے ویکھو ذکر وچ ویکھو تے ذکر وچ بھی صدیق دا ذکر میرے نبی دے نال ہے قرآن وچ بھی ویکھو تے میرے نبی دے ذکر دے نال صدیق دا ذکر محمد الرسول اللہ والذین معہ یہ تو مراد حضرت ابو بکر صدیق نے سورہ عصر پڑھ کے دیکھو والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات یہ تو مراد حضرت ابو بکر صدیق نے کی شان حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی دیکھ محبت دیکھ میرے آقا علیہ السلام نے فرمایا صدیق اے میری انگوٹھی لے جا یہ تے لکھوا کے لیا لا الہ الا اللہ کی لکھوانا ہے لا الہ صدیق اکبر حضور دی انگوٹھی پھڑی بڑے ادب دے نال لے کے ٹر پیا نقاش دے کول جدوں گئے نا تے انہوں جا کے کہن لگے دے تے لکھ لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے آقا نے کی فرمایا صدیق یہ تے لکھوا کے لیا لا الہ تے صدیق اکبر جا کے انہوں کی آندے نے یہ تے لکھ پورا کلمہ شریف یہ حضرت ابو بکر صدیق نے لکھوایا لے کے میرے آقا علیہ السلام دی بارگاہ چا گئے آگے نکالتے نے سونے حضور دی بارگاہ پیش کیتی
میرے آقا علیہ السلام نے انج تو ویکھی نہ انگوٹھی، ابو بکر صدیق یہ زیادتی کیسی ہے؟ اے اتنا زیادہ اگے لکھیا ہے یہ کی ہے؟ حضرت ابو بکر صدیق نے لکھیا اتنے کی لکھیا ہے؟ میرے آقا فرمایا اے کی لکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ ابو بکر صدیق صدیق کے کب عرض کردے نے سونیا اے محمد الرسول اللہ تے میں لکھوایا لیکن ابو بکر صدیق میں نہیں لکھوایا۔ اچھی طرح کہہ دے سبحان اللہ۔ سونیا اے محمد الرسول اللہ میں لکھوایا لیکن ابو بکر صدیق انی گل کی فوراً جبرائیل علیہ السلام آگے میں کہتے ہیں السلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ ادھر جبرائیل علیہ السلام نے آگے میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر سلام عرض کیتا، عرض کرتے ہیں سونیا کملی والیا میں رب دا ایک پیغام لے کے آیا ہوں، رب دا ایک پیغام لے کے آیا ہوں۔ میرے لجپال کریم آقا علیہ السلام نے فرمایا اے جبرائیل علیہ السلام دس میرے رب دا کی پیغام لے کے آیا ہے؟ عرض کرتے ہیں سونیا اللہ فرماندا ہے اے ابو بکر صدیق دا نام ایسا لکھیا ہے میں لکھیا ہے نال کے وجہ بھی بیان کی تھی اللہ تعالیٰ نے جبریل پہ داخلی نے سونے اللہ فرماندا ہے ابو بکر صدیق کا نام میں لکھیا ہے، ابو بکر صدیق کا نام میں لکھیا ہے، اس وجہ تو لکھیا ہے کہ ابو بکر صدیق اس بات پہ راضی نہیں ہوئے، ابو بکر صدیق اس بات پہ راضی نہیں ہوئے کہ میرے نام نالو تیرا نام جدا ہو جائے، تے رب بھی اس گل تے راضی نہیں ہویا کہ ابو بکر صدیق کا نام تواڈے نام تو جدا ہو جائے۔ اگر اس وقت کوئی خشک مولوی ہوندا نا انہیں پتہ ہی کہنا سی، انہیں کہنا اس توبہ توبہ توبہ۔ ابو بکر صدیق نے نبی نو خدا نہ ملا دیتا ہے؟ میں کیا کملیا خدا نال نہیں ملا دیتا بلکہ صدیق اکبر نے محبت مصطفیٰ دا اظہار کیتا ہے۔ کیوں کنا پیار ہے، کنا پیار ہے۔ اللہ کی فرماندا ہے پیار سونیا یہ نام ابو بکر صدیق کا نام اساں لکھیا ہے، کیوں؟ اس واسطے کہ صدیق اس بات پہ راضی نہیں ہوئے کہ سونیا تیرا نام میرے نام تو جدا ہو جائے، تے رب بھی اس گل پہ راضی نہیں ہویا کہ صدیق اکبر کا نام تیرے نام تو جدا ہو جائے۔ سمجھے؟ ہون ایتھوں اندازہ لاؤ کہ حضرت ابو بکر صدیق دا مقام میرے رب دی بارگاہ چ کنا بلند ہے، تے جے مصطفیٰ دے قدماں دے وچ بیٹھن والے صدیق دا مقام اتنا بلند ہے تے ختم نبوت دے تاجدار دا اپنا مقام کنا بلند ہوے۔ سمجھ آئی؟ ایک دن میرے آقا فرمان لگے محبت دی گل ہے نا، محبت دی، فرمایا صدیق مینوں اے دس ساری کائنات چوں سب تو زیادہ پسندیدہ چیز کی؟ کیڑی چیز تینوں سب تو زیادہ پسند ہے؟ سن بارگاہ مصطفیٰ دے اندر صدیق اکبر دی پسندیدہ چیز دا اظہار۔ ادھر میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر صدیق اکبر اپنی پسند دا ذکر لگے نے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
آپ عرض کرتے نے سونے کملی والے میرے نزدیک سب تو زیادہ پسندیدہ ہے آپ نے ذکر کی النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے ابو بکر صدیق نو سب تو زیادہ پسند ہے کہ اکھ ابو بکر صدیق دی ہوے اس اکھ دے سامنے چہرہ مصطفیٰ دا ہوے بس میں تینوں ہی ویندا رہا ایک گل ہوئی کرے گا نا جنہاں محبت والا ہوئے گا جنہاں نو عشق دی واج نہیں لگی انہاں دے استغفر اللہ نبی کو اتنا بڑھا دیا اللہ کی بات ہی نہیں نبی سے اتنا پیار اے پروپو گنڈے او کرن گے جڑے آندے نے نبی کا نام چومتے ہیں خدا کا چومتے ہی نہیں ان کے ہاں نبی پاک کا کوئی مقام ہی نہیں ہے میں کہ گلاں اودوں ہوندیاں نے جدوں سینے وچ بغض ہوے سمجھ آئی تو اللہ تعالیٰ دے مقام نو سمجھیا کی تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی قدر و منزلت اللہ دی بارگاہ سمجھی نہیں ہیں ساڈے ورگا بندہ گل کرے نا تے فٹ تے علامہ اقبال کی آندے نے اچھی کہہ دے سبحان اللہ تصور پاکستان ہیں تصور پاکستان جنہ تو بغیر جن دی فوٹو تو بغیر انہاں دیاں کرسیاں نہیں سدیاں ہوندیاں علامہ اقبال نے نقشہ کھینچا تے آپ نے فرمایا نگاہ عشق و مستی میں نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی فرقان وہی قرآن وہی یاسین وہی طٰہٰ میں کہ علامہ اقبال نو تے پوچھو کی ویندا پیا صدیق اکبر کی آندے نے سونیا اکھ میری ہوے تے چہرہ تیرا ہوے بس میں بہ کے ویندا ویکھدا کیونکہ صدیق اکبر نو پتہ سی 18,000 کائنات دا حسن سمیٹ کے رب نے مصطفیٰ دے رخ انور وچ رکھ دتا اتھوں حسن دے جلوے تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ ترجمانی اپنی زبان کیا دی بابا بلے شاہ نے بلے شاہ ملنگ دی زبان اندر ترجمانی کر لیے تے دیوانے ملنگ دی گیرا بن لیے تے چشتی ملنگ کو سن لو مسلمان اندر بابا بلے شاہ بولتے کی آنے نے ادھر صدیق اکبر جدو میرے آقا اسلام نے چہرے والے دے سن وہ لوٹے چہرے والے دیکھ دے النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میرے نبی دے چہرے والے دیکھ دے تے دیکھی جاندے نے اند کرتے نے سونیا میری رب تو زیادہ پسند جیوے اکھ میری ہوے تے چہرہ تیرا ہوے جدو چہرے تیرے چہرے تے میری نگاہ پہ جائے پھر میں انج دیکھی جاواں اور بابا بلے شاہ فرمان لگے ایس بھی اکبر سونے نبی دے چہرے ول ویکھ کے وچوں کی وینا ہے آندا تینوں میں کی دساں میں کی وینا اور نظر ہٹان نو دل نہیں کردا اور نظر ہٹان نو دل نہیں کردا دل کردا سونے والے ویکھی جائیے نظر کیوں نہیں ہٹاندے حضور دے چہرے ول ویکھ کے لب دیکھی نے وچوں نظر کی آنا ہے بابا بلے شاہ ترجمانی کر کے آندے نے جڑا بھی عاشق میرے نبی دے چہرے ول ویکھدا ہے ویکھ کے
کہ ہو جاتا ہن کیوں مکھڑے تو نظر ہٹاواں تیرے وچوں رب دسدا کیوں مکھڑے تو نظر ہٹاواں تیرے وچوں رب دسدا جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی کردا میں تینوں ویکھی تیرے وچوں رب دسدا جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا تیری دید تجابت میری تیرا کول عبادت تیری تیرے قدماں تو اٹھ کے نہ جاواں تیرے رب دسدا یہو جی گل ہو کرے گا جی سینے دے اندر عشق مصطفیٰ دی اگ لگی ہوئے جی سینے دے اندر میرے نبی دا پیار نہیں جی سینے دے اندر میرے نبی دا عشق نہیں جی سینے دے اندر میرے نبی دی محبت نہیں جی سینے دے اندر میرے نبی دی عقیدت نہیں او دے بارے دیوانہ سرکار فرما گیا نے فرما گیا کرتے سینے دے اندر محبت نہیں پھر نمازہ پڑھن دا فائدہ کوئی نہیں مسلے دے کھلون دا فائدہ کوئی نہیں اے ہولیاں نمازہ پڑھنا لو چنگا ہے اگ دا مسلے نو توڑ تسبیح کہندے جے تینوں پیار نہیں نا پھر مسلے تے کھلون دا فائدہ اگ دا مسلے نو توڑ تسبیح کلمہ عشق پڑھاوے تے بن دیو گل بنا کلم حضور صلات نہیں ہو کامل پیر سمجھاوے تے بن دیو چھڑ یار اے ننگ نموس کیے عشق ناچ نچاوے تے بن دیو گل لکھے روپ دیوانیاں دار باوے جدو یار بناوے تے بن دیو گل اونا تو بغیر نہیں گل بن لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت اے صدیق اکبر حضور نے اپنی پسند پہ دال دینے جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا کسے ویکھیا نہیں بے صورتی نوں کسے ویکھیا نہیں بے صورتی نوں کیویں نظر آوے اس نور دا مکھ کسے ویکھیا نہیں بے صورتی نوں کیویں نظر آوے اس نور دا مکھ اکھی پا سرما مازاغ والا نبی ویکھیا رب غفور دا مکھ نوری مکھڑا ویکھ بلال بولے تیرے مکھڑے تو وارا ہور دا مکھ تینوں پھر دیوانیاں رب نظر آوے ایک بار جے دیکھے حضور دا مکھ جی کردا میں تینوں ویکھی جاواں اس بھی ایک بردان دے کر دے رہی ارد تک کر دے رہی حج ہوئے جے نبی دا مکھ ویکھاں حج ہوئے جے اچھی کیا دے ذرا سبحان اللہ حج ہوئے جے نبی دا مکھ ویکھاں کعبے دا کعبہ ہاں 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 سمجھ گیا چی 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 رسول حج ہوئے جے نبی دا مکھ ویکھاں کعبے دا کعبہ
شاہ ابرار دا مکھ حج ہووے جے نبی دا مکھ ویکھاں اے گل نہیں حضرت صدیق اکبر دی حج ہووے جے نبی دا مکھ ویکھاں کعبے دا کعبہ شاہ ابرار دا مکھ یار غار نے تکیا غار اندر مکھ نبی دا رب غفار دا یار غار نے تکیا غار اندر مکھ نبی دا رب غفار دا مکھ سورج چن تارے روشن ہوئے سارے اونا ویکھیا جدوں سرکار دا مکھ کعبہ اوتر دیوانیاں رب کیتا جدر ہویا مدنی دا جدار دا مکھ جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا تو میرا میں تیرا ہوواں انظر الی وجہ رسول اللہ حضرت صدیق اکبر اپنی پسند پیار کرتے ہیں انظر الی وجہ رسول اللہ ایسے کہہ دو میرے پیر تو میرا میں تیرا ہوواں اے جگ دے کولوں تینوں کھوواں تینوں پلکاں دے وچ میں لکاواں تیرے وچوں رب دسدا اینا پیار ادھر دیکھ ذکر دے اندر ذکر وچ ویکھو صدیق اکبر میرے نبی دے ذکر دے نال صدیق دا ذکر اونج بھی دنیا دے وچ ویکھو جتھے ویکھو میرے نبی دے نال صدیق میرے نبی دے نال مکے دے اندر بھی ویکھو تے صدیق اکبر میرے نبی دے نال اگر تسی سفر دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال اگر ہجرت اندر ویکھو صدیق میرے نبی دے نال غار سور دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال 3 دن غار سور دے اندر ہے صدیق میرے نبی دے نال غار دے اندر گئے تے صدیق میرے نبی دے نال غار وچوں باہر آئے تے صدیق میرے نبی دے نال مدینے وال ٹر پے تے صدیق میرے نبی دے نال مدینے وال ٹر پے تے صدیق میرے نبی دے نال منزل تے ویکھو صدیق میرے نبی دے نال قدم تے ویکھو صدیق میرے نبی دے نال ڈگر ویکھو صدیق میرے نبی دے نال مرحلہ وچ ویکھو صدیق میرے نبی دے نال مدینہ منورہ وچ ویکھو صدیق میرے نبی دے نال اگر منبر رسول تے ویکھو صدیق میرے نبی دے نال جنت البقیع دے اندر گئے ویکھو صدیق میرے نبی دے نال منا اندر صدیق میرے نبی دے نال مزدلفہ اندر ویکھو صدیق میرے نبی دے نال عرفات دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال بیت اللہ شریف ویکھو صدیق میرے نبی دے نال خانہ کعبہ دا طواف کردیاں ویکھو صدیق میرے نبی دے نال حجر اسود چومدیاں ویکھو صدیق میرے نبی دے نال مقام ابراہیم تے ویکھو صدیق میرے نبی دے نال حتیم کعبہ وچ ویکھو صدیق میرے نبی دے نال خلوت دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال جلوت اندر ویکھو صدیق میرے نبی دے نال میدان دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال اگر بدر دے اندر بھی ویکھو صدیق میرے نبی دے نال احد دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال خیبر دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال خندق دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال گلی اندر ویکھو صدیق میرے نبی دے نال جنگ دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال جہاد دے اندر ویکھو صدیق میرے نبی دے نال اوے مسلمانوں ایسا ساتھی میں ایک کہہ دیواں گا جدوں تک دنیا وچ رہ لے صدیق نو ویکھو میرے نبی دے نال رب کعبہ دی قسم اج گنبد خضرا دے اندر ویکھو گنبد خضرا دے اندر بھی اج صدیق میرے نبی دے نال اج بھی صدیق میرے نبی دے نال کیوں جی اج بھی صدیق کنا پیار کیتا صدیق
کتنا پیار کیتا صدیق نے ہیں تے پھر میرے نبی نے اپنے غلام نو اپنے کول بلایا تے صدیق اکبر فرمایا لے بھی سبحان اللہ یاریاں نبھاندا اج ویکھیا توڑ ویکھیا ہیں اے بے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اسی بات تے میرے آقا فرماندے نے حضرت انس بن مالک اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا علیہ السلام نے فرمایا حب ابی بکر واجب علی امتی میری امت تے میرے ابو بکر صدیق دی محبت فرض ہے صدیق دی محبت سمجھے فرمایا کی پسند سونیا مینوں یہی پسند ہے اکھ میری ہوے تے چہرہ انج میں کہ اپنی اکھ دے اندر عشق دی مستی پیدا کر جویں علامہ اقبال تے بابا غلام فرید کوٹ مٹھن والی سرکار ہیں انہیں زبان ترجمانی کر کے گل ختم کریے آگے فرماندے نے اکھ انج دی ہوے جویں صدیق اکبر دی فاروق اعظم دی عثمان غنی مولا علی ہیں جیڑی اکھ نبی دے وچوں عیب لبے نا عیب سمجھ وہ ابو جہل دی اکھ ہو سکتی ہے صدیق دی اکھ نہیں ہو سکتی ادھر غلام فرید کوٹ مٹھن والے آپ نے اپنے انداز نال نقشہ کھچیا میرے آقا فرمایا صدیق دس تین سب تو زیادہ پسند کی النظر الی وجہ رسول اللہ اکھ میری ہوئے چہرہ تیرا ہوئے تے بابا غلام فرید ترجمانی اپنی زبان ہے کہنے لگے کہ ابو بکر صدیق نے عرض کی تھی کہنے لگے سونیا وہ میرا دین بھی تو میرا دین بھی تو اسلام بھی تو میرا دین بھی تو اسلام بھی تو مطلوب بھی تو محبوب بھی تو میرا دین بھی تو اسلام بھی تو مشہود بھی تو موجود بھی تو میرا دین بھی تو تے ایمان بھی تو میرا دین بھی تو ایمان بھی تو میرا مذہب تے قرآن بھی تو میرا حج نماز میرا حج نماز میرا حج نماز اب فرد بری دے میری سومو صدا اذان بھی تو جے کر یار فرید او قبول کرے سرور بھی تو سلطان بھی تو واخر دعوانا الحمدللہ